کئی بندے نا ہجے ماں دے کچھڑوں لتھے نئیں، فیڈر مکے نئیں، مچھاں رکھ لئیاں، مچھاں نوں وٹ دے کے سٹیٹس لائے ہوندے نیں، او شریکو، او فلانیو، او ڈھمکانیو، او شریکو۔ بندہ ایہناں نوں پچھے بھئی تہانوں شریکے دا پتہ ای نئیں، شریکا ہوندا کی تے شریک آہندے کیہنوں نیں، ایس گل دا پتہ ای نئیں، بس بدمعاشی دے سٹیٹس لائی جاندے نیں۔ کوئی پتہ نئیں اگے دا پچھا۔ مینوں اک دن بندہ میرے کول بہہ گیا تے جی مچھ ہونی چاہیدی اے، مرد دی پہچان اے مچھ۔ میں کہیا جے مچھاں نال مرد ہوندے تے چوہیاں دیاں مچھاں، بلیاں دیاں مچھاں، ایہہ فیر سب توں وڈے مرد ہوندے۔ او نئیں جی چیمہ صاحب، انج نئیں انج۔ میں کہیا گل سن میری، پاکستان کیہنے بنایا سی؟ آہندا قائد اعظم نے۔ میں کہیا اوہدی مچھ ہے سی؟ ایہہ نئیں جی۔ میں کہیا تیرا لیڈر کون اے؟ ایہہ نواز شریف۔ میں کہیا اوہدی مچھ ہے؟ ایہہ نئیں جی۔ میں کہیا ہن حکومت کیہدی اے؟ عمران خان دی۔ میں کہیا اوہدی مچھ ہے وے؟ ایہہ نئیں جی۔ او میں کہیا مچھاں توں بغیر وی مرد ہوندے نیں۔ مچھ رکھ کے ضروری پہچان نئیں بنائی جاندی، بندہ گل نال ای وڈا ہوندا وے تے گل نال ای مرد ہوندے نیں بندے۔ تے اوہ جیویں اج کل کسے نوں پتہ نئیں، کئی بندے شام نوں نیانے بہہ جاندے نا، او جی میں فلانی نوں بڑا پیار کرنا، میں اوہدے پچھے مر جاندا، میں انج کردا، اونج کردا۔ او میں کہیا صرف اک تہاڈی ہوس اے، ہوس دا ناں تساں پیار بنایا وے۔ پیار شیار کوئی نئیں، صرف گیڑے بازیاں نیں ساریاں۔ ایہہ جسمانی ہوس پوری کرن دا ناں، تسیں جھوٹا ناں پیار بنا دتا اج۔ اوہ جیویں کوئی واہوا سال پہلوں نا اک بی بی مینوں بڑے میسج موسج تے کالاں کرن لگ پئی تے میں اوہنوں آکھیا بھئی چھڈ پراں، میں نئیں، میں جی تیرے نال پیار کرنی آ، میں تیرے پچھے مر جاندی، میں اونج ہو جائیدا، انج ہو جائیدا۔ میں اوہنوں آکھیا فیر انج کر، جیہڑا تیرا نمبر چلدا نا تے اپنا موبائل، ایہہ مینوں 5 کو دن دے تے بعد چ میں من جاندا بھئی واقعی توں کرنی اے۔ نال ای یقین کر جانیو ختم، سارا قصہ کہانی ختم۔ او میں آکھیا ایویں تے پتہ نئیں اگے 10,000 بندے نوں توں ایہہ گولی دتی ہونی اے۔ او ایویں دے صرف جھوٹیاں چولاں ماردے نیں لوک، صرف گیڑے دیندے نیں۔ ایویں دے گیڑے توں بچ کے رہیا کرو۔ پتہ نئیں کی ٹائم پاس بنا چھڈیا لوکاں نے، جھوٹ مارنا تے اپنے آپ تے فرض سمجھ چھڈیا بندیاں نے۔ سچی گل کوئی دسدا ای نئیں۔ جو کسے دے اندر اے اوہ تہانوں دسدا ای نئیں، جو اتے وے اوہ ہور اے، اندر ہور اے۔ ایسے طرح منافقتاں بھریاں نیں بندیاں دے وچ۔ یقین کر کے جانیو، بندیاں دے وچ ایہناں گلاں توں، ایہناں چولاں کول بہن نوں دل نئیں کردا۔ آہ برا وقت آ جاندا نا بندے تے، تے کئی آہندے نیں یار ایہہ کیوں آیا، لیکن میں نا چنگا وی ہوندا وے جے۔ ایہہ بڑے بڑے بندے دے فائدے کر جاندا۔ تہاڈے نال کئی واری منافق لوک پھردے ہوندے نیں، تہاڈے تے برا وقت آوے تے سارے ساتھ چھڈ جاندے نیں۔ لیکن میں آہنا بھئی اگر برا آوے، جیہڑے نال ہون نا، تے جدوں تہاڈے تے چنگا وقت آ جائے نا، تے اوہناں دی قدر کریا کرو تسیں وی۔ او بندے تے اکٹھے کرنے ہون تے اج اک دیگ پکا لو تے شام نوں 100 بندہ اکٹھا ہو جاندا وے، لیکن بندہ نئیں اکٹھا ہوندا۔ جیہڑا تہاڈے نال مخلص ہووے، اوہ بغیر دیگ توں وی تہاڈے نال ہوندا وے، بغیر کجھ کھان پین توں وی ہوندا وے۔ باقی تے اوتھے 5-10 ہزار روپے اڈے تے بہہ کے کھوا دیو تے 10-15 بندے اکٹھے کر لو، لیکن اوہ کھچاں ای ہوندیاں، بندے نئیں ہوندے۔ تے باقی جیہڑے بندے ہوندے نیں، اوہ بغیر کھان توں وی تہاڈے نال ای رہندے نیں۔